ساڈا اک بھائی ساتھوں وکھ ہویا، مزمل بوٹا۔ مزمل بوٹا بھائی روڈ ساڈے پنڈ آؤندا 73 گڈیاں۔ پنڈ وچ بڑے بڑے سٹار کھڈاری پیدا ہوئے آ، جتھے چاچا عالم، چاچا بوٹا، امتیاز عالم، خالد مہر، علی رضا مہر۔ تھلے رکھ دے بھاویں۔ تھلے رکھ دے، تھلے۔ توں انج کر، پہلے چک میرا پاور بینک لا۔ پاور بینک چ اینا اوہ کوئی نہیں چارجر۔ جی، مزمل بوٹے دے حوالے نال انشاءاللہ دعائے خیر ہوؤگی۔ میچ سٹارٹ کرن توں پہلے دا سوہنا یار ساڈا بھائی شاہنواز سیال، یاراں دا یار غوری مزائل، ساڈا بھائی ہے اوہ۔ اوہدا سوہنا ویر اور پریتاں نبھاؤن دی مثال بنا دتی۔ بھائی، اک دعا دے نال اج دی گل بات دا آغاز کردے آں۔ بھائیاں دی اجازت نال اچیچے طور تے استاد راشد گاجا جی، ندیم پہلوان جی اور ڈاکٹر فرقان رضا جی، اجازتاں دے نال تہاڈیاں نال کہ سن لے دعا ربا، جھولی ساڈی پا ربا۔ سن لے دعا ربا، جھولی ساڈی پا ربا۔ ہتھ بنھے تیرے اگے، بیڑی ساڈی بنے لگے۔ لوڑ دی نہ تھوڑ دئیں، ٹٹیاں نوں جوڑ دئیں۔ ویراں چ پیار ہون، انکھی جیہے ہون، سجناں دے میلے ہون۔ کھالے کنڈے ٹاہلی ہووے، اتے گاؤندی لالی ہووے۔ بلبلاں دے گیت ہون۔ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک دا مفہوم ہے کہ وطن نال محبت ایمان دی علامت ہوندی ہے۔ سو ساڈی دھرتی آ، ایہدے لئی دعا کہ رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے، کسے دا پیلا مکھ نہ ہووے، اک وی سکا رکھ نہ ہووے، کوئی وی سنجی ککھ نہ ہووے، اونتر جانی بھکھ نہ ہووے۔ رب کرے اس دھرتی اتے، رب کرے اس دھرتی اتے سدھراں خوشیاں چاواں کھیڈن، پتیاں نال ہواواں کھیڈن، کنگری پا کے واہواں کھیڈن، ساہواں دے نال ساہواں کھیڈن۔ رب کرے اس دھرتی اتے، رب کرے اس دھرتی اتے ہر اک شام سہانی ہووے، شہد توں مٹھا پانی ہووے، بس پھلاں دی ٹاہنی ہووے، پیار دی آنی جانی ہووے، ہر کوئی راجا رانی ہووے۔ رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے۔ بھائی، اج جیہڑیاں دو ٹیماں مزمل بوٹا میموریل کبڈی میچ، اوپن چیلنج میچ، پاکستان گرین الفلاح اور پاکستان وائٹ شیر پنجاب، دوناں ٹیماں دے وچ پاکستان دے اوہ سپر سٹار کھڈاری آ بھائی، جیہڑے انٹرنیشنل، کینیڈا، یو کے، انڈیا اور لیگاں، ورلڈ کپاں دے کھڈاری۔ جانی سنیارا انٹرنیشنل کبڈی کھڈاری اور علی وڑائچ، the magnet of kabaddi دا شاگرد ہے۔ حمزہ مان، حمزہ گجر، عثمان بٹ انٹرنیشنل کبڈی کھڈاری، شاکر جنجوعہ، شان ڈھلوں۔ لو جی، پاکستان گرین الفلاح انٹر ہون لگی ہے، علی وڑائچ ہوناں والی ٹیم جیہڑی میگنٹ آف کبڈی۔ بھائی، ہن گل سن لو، آہ جیہڑے بندے وچ کھڑے آ نا، آ بھائی، جنے تسی ڈھول سد لئے نا، اینے کتے سپیکر لا لیندے نا، کم بن جانا سی۔ آہ میری لائلپور والی رگ نہ چھڈا۔ او بھائی، ڈھول جد میں بولنا، اوس ویلے نہیں وجاؤنا۔ بھا جی، تہاڈی وائرنگ شارٹ ہو گئی، یکدم کھڑ جاؤ۔ جنے ڈھول سد لئے، اینے سپیکر لا لینے سی رانا صاحب، دھن دھن ہو جانی سی۔ ویہلے ہی آ سارے، تسی سارے بہاولپور دے ڈھول اکٹھے کر لئے، مینوں تاں لگدا۔ بھائی، جد بولنا نا، اوس ویلے نہیں ڈھول بجنا چاہیدا۔ ہن اوہناں دا سواگت کرنا، ہن وجاؤ ڈھول ذرا، ہن وجا لو ذرا۔ اس ویلے میدان دے وچ جا رہے عثمان بٹ، تاڑیاں مارو یار ذرا۔ انٹرنیشنل کبڈی کھڈاری، ماسٹر ریسلنگ پاکستان فیڈریشن، نواب فرقان خان جی۔ نواباں دی سرزمین تے بھائی، نواب ہی پردھان اج ساڈے نواب فرقان خان، صدر Traditional Sports and Games، President Mass Wrestling Pakistan Federation تشریف لے کے آ رہے ہیں نواب فرقان خان صاحب۔ اور میدان دے وچ بھائی ٹاپ the Muzammil بلا، مزمل دھن دھن کراؤنی اے ویرا، بہت سوہنا کھڈاری ہے۔ اویس کنگ یار، تاڑیاں مارو جیہڑے کنگ نوں پیار کردے ہو۔ اویس کنگ اور بھائی خاور سیال، ساڈا شیر ویر اور شاکر جنجوعہ، اقرار سنگھیڑا، رانا ناصر اور انٹرنیشنل کبڈی کھڈاری جانی سنیارا، بھالو جٹ، بہت تگڑا ساڈا بھائی اس ویلے میدان دے وچ آ گئی۔ عزت مآب محترم جناب اج دے چیف گیسٹ، اج دے پردھان، جنہاں دی چھتر چھاویں، جنہاں دی تھاپی دا ہلاشیری نال جائی بیٹھا ہے، نواب فرقان خان صاحب۔ ڈاکٹر ظہیر احمد صاحب، اے ایس پی بہاولپور، جناب۔ جی بسم اللہ۔ نواب فرقان خان صاحب، ٹریڈیشنل سپورٹس اینڈ گیم پاکستان دے پریزیڈنٹ اور پریزیڈنٹ ماسک ریسلنگ پاکستان فیڈریشن، نواب فرقان خان صاحب، ٹریڈیشنل سپورٹس اینڈ گیمز پاکستان دے پریزیڈنٹ اور پریزیڈنٹ ماسک ریسلنگ پاکستان فیڈریشن، اور اوہناں دے نال ڈاکٹر عزیر احمد صاحب، ASP Bahawalpur, تھوڑی دیر بعد تشریف لے کے آ رہے ہیں جناب۔ ایس ویلے ساڈے ٹیماں لائن اپ کر لو جی۔ آفیشلز پلیز، رانا سفیان صاحب اور ڈیرہ بگھا جناب، ٹیماں لائن اپ بھائی کرا لیو ذرا چھیتی چھیتی۔ اور ساڈے نواب فرقان خان صاحب دا اوہناں ٹیماں نال تعارف ہوؤ گا، اس توں بعد انشاءاللہ میچ جیہڑا ہے اوہنوں سٹارٹ کیتا جاؤ گا۔ پاکستان گرین الفلاح اور پاکستان وائٹ شیر پنجاب، ایہناں دے وچالے میچ ہونا۔ مزمل بوٹا میموریل اوپن پاکستان کبڈی میچ دے وچ پاکستان دے سارے انٹرنیشنل کھڈاری حصہ لے رہے۔ اور حاجی سلمان مغل، جیہڑا مزمل بوٹے دا بہت بڑا فین ہے جناب، اج توں اوہدا ناں مزمل بوٹے دے ناں دے نال جڑدا ہویا نکرا گھوڑا، نکرا گھوڑا ساڈا حاجی سلمان مغل اج انشاءاللہ دھن دھن کراؤ گا۔ جانی سریا انٹرنیشنل کھڈاری حمزہ مان، مان وی قائم نا پورے؟ ہاں، مان پورا جیہڑا قائم ہو گئے۔ اور مانی ملی، باٹھاں والا جٹ۔ لائن ٹچ نمبر، حالانکہ لائن کراس نمبر ہے انٹرنیشنلی، تسیں ٹچ رکھ لیا تاں بھائی ٹچ رکھ لو۔ تہاڈے کول آئے آں، مینوں لے دے توں موبائل ٹچ والا، وی نہیں تے مینوں ٹچ نہ کریں۔ چلو ٹچ the ہی نمبر سہی بھائی تہاڈا۔ ٹھیک ہے، بہاولپور والے تہاڈے اپنے اصول آ، ٹھیک ہے، ایسے ہی چلاں گے۔ بھائی جی، نواب فرقان خان صاحب، President Traditional Sports and Games Pakistan اور پریزیڈنٹ ماسک ریسلنگ پاکستان فیڈریشن، جناب نواب فرقان خان جی، ست بسم اللہ، دھن بھاگ جی آیاں۔ ٹھیک ہے جی، پھر ٹاس جانی نے صاحب، ٹھیک ہو گیا جی۔ نواب فرقان خان صاحب، ٹریڈیشنل سپورٹس اینڈ گیمز والے جناب پریزیڈنٹ، ساڈے پردھان ہے اور اج دے وی پردھان ہے۔ بھائی جی، تہانوں ایہہ پگاں جیہڑیاں نا بھائی، سراں نال سرداریاں ہوندیاں۔ ہر بندہ نواب نہیں ہو سکدا، ہر بندہ سردار نہیں ہوندا۔ اونج تاں کئیاں بندے دے نام ہی نواب دین ہوندے آ، پر نوابی کرنے نوں کچھ ہور چاہیدا۔ مزمل سنگھیڑا صاحب۔ کبڈی جان پنجابیاں دے، وقاص جہان، مغل جہانیاں والا میرا بھائی، اور امن شہزاد لک صاحب، امن شہزاد لک صاحب دے چینل تے لائیو چلو۔ نواب فرقان خان صاحب، President Traditional Sports and Games, President Mask Wrestling Pakistan Federation، جناب اپنی سٹیج زینت بنن گے۔ علی وڑائچ، فخر گجرات، میگنیٹ آف کبڈی، اور ارشد طارق عالیہ، ارشد طارق عالیہ وی اپنے گھر دا دورہ کرن گے۔ بھا جی، تسیں ڈھولاں والیاں دی بھان جیہی نہیں لے لئی؟ ہاں بابا جی، سارے آئے آ۔ میں پہلے کہیا اینے کو سپیکر لا لیندے تاں سواد آ جانا سی۔ چلو کوئی نہ۔ نواب فرقان خان صاحب، President Traditional Sports and Games اور صدر ماسک ریسلنگ پاکستان فیڈریشن، جناب ویلکم جی نواب فرقان خان جی۔ جناب ساڈا فخر یزبان میاں عمر، میرا نکا جیہا شہزادہ، جناب مقصود الحسن صاحب جی، اوہناں دے نال مقصود الحسن صاحب جناب، اوہناں دا وی سواگت کردے آں۔ جناب نواب فرقان خان صاحب، President Traditional Sports and Games Pakistan اور پریزیڈنٹ ماسک ریسلنگ فیڈریشن پاکستان۔ نواب جی ویلکم جی، دل دیاں ڈونگھیاں تھاواں توں۔ اج کون پروہنا آیا نئیں، اج کون پروہنا آیا نئیں، پھل کھڑ گئے نیں سوہے، امبراں دی جھانجھر چھنکی نی، اج دھرت دے بوہے، اج بہہ گئیاں پوناں مہکیاں نی، میری رب دیے روحے، اج کون پروہنا آیا نی، پھل کھڑ گئے نیں سوہے۔ ڈاکٹر عزیر احمد صاحب، ASP Bahawalpur جناب، اوہ وی تشریف لے کے آ رہے ہیں۔ ڈاکٹر عزیر احمد صاحب، ASP Bahawalpur, ساڈے انتظامی افسر جناب صاحب، بسم اللہ، دھن بھاگ آؤ جی۔ حضور DHA دے، DHA Bahawalpur ہوسٹ کر رہے ہیں میچ نوں، اور جیہڑا آرگنائزر، چیف آرگنائزر ہے جناب ٹریڈیشنل سپورٹس اینڈ گیمز، اور اوہناں دے پردھان نواب فرقان خان جی ساڈے سٹیج دی زینت ہے۔ نواب جی، جی آیاں نوں۔ تسیں ساڈی کبڈی دی سرپرستی وی کر رہے ہو۔ ایہہ وی اک ٹریڈیشنل گیم ہے۔ ایہہ پنجاب دا اوہ وسیب ہے جیہڑا آپ مہاری اگن والیاں بوٹیاں وانگوں پنجابیاں دے من چ کھڑدا ہے بوٹا، اور ایہدیاں لوآں، ایہدا چانن جیہڑا پورے پنجاب تے ہوئے، دنیا دے کسے کونے کونجے چ وسدے پنجابی جیہڑے آ، اوہ کبڈی دا چس لیندے آ۔ اور نواب فرقان خان جی، تسیں ایہدا سرپرستی دا بیڑا چکیا، اسیں بہت زیادہ شکر گزار ہاں۔ نواب فرقان خان صاحب، تہاڈیاں محبتاں، پریتاں، لو you جی، ٹرک بھر کے تہانوں، 22 ویلر وڈا ٹرک۔ لو جی، میچ کرنے آں سٹارٹ۔ ساڈے میاں عمر صاحب، کریے سٹارٹ؟ میاں عمر ساڈا فخر یزبان شہزادہ بھائی، بھوگا والا آؤندا تاں وڈا ہی ایونٹ انشاءاللہ، چار کلباں دا۔ پورے پٹاکے۔ لو جی سیٹ، جانی سنیارا انٹرنیشنل کبڈی کھڈاری، استاد غلام عباس بٹ the شاگرد ہے۔ پنجاب دے کھابے۔ بھائی جیہڑے اگے کھڑے آ نا، کیمرے والا ساڈا جیہڑا گونگا، دس نہیں سکدا تہانوں، آپے پرے ہو جاؤ۔ ہاں، ہن میں بس اینا ای کہہ سکدا۔ آ بھائی جی، انتظامیہ والے کتھے آ یار؟ آ بہاولپور دی ساری انتظامیہ آ۔ بندے تاں کوئی کہندے کیوں آ بھائی؟ اتے کتھے لا لیندا، اوہناں نے بہنا نہیں۔ اچھا، اچھا، پچھے کیمرہ آ، دسو، پچھے کیمرہ لگا ہویا۔ کیمرہ ہی اگے کر لا ویرے۔ اگے لے آ یار، اگے، اگے لے آ۔ دائرے توں باہر، ٹھیک ہے۔ ہور نہ ہووے کہ ایدھر ساڈے سیٹ وچ کھڑے آ اکرام سنگھیڑا، استاد شبیر سنگھیڑا، اوہناں دا شاگرد شان ڈھلوں، اویس کنگ، رانا ناصر تے جانی سنیارا۔ اودھر دیکھ ذرا کھڑے آ حمزہ گجر، اوہ منڈا جیہڑا نیلے کچھا، پورے مانی ملی باٹھاں والا جٹ۔ او جٹا بانہہ کھڑی کر ذرا۔ حاجی رفیق ملی دا شیر پت، باٹھاں والا جٹ، عاصم راجہ اور اوہدے نال کھڑا علی وڑائچ، فخرِ گجرات، میگنیٹ آف کبڈی۔ ہن بھائی کبڈی آپاں بولنا، کبڈی والا دھیان رکھنا۔ ساڈے پردھان سٹیج تے بیٹھے ہوئے نواب فرقان خان جی، صدر ماس ریسلنگ فیڈریشن پاکستان اور پریزیڈنٹ ساڈے ٹریڈیشنل سپورٹس اینڈ گیمز پاکستان، اوہناں نال مقصود الحسن صاحب، ڈاکٹر عزیر احمد صاحب، اے ایس پی بہاولپور۔ ہن بھائی تسیں اوہناں نوں میچ دیکھن دینا کہ نہیں، تہانوں پتہ ہوؤگا۔ آپاں میچ والے پاسے دھیان کردے آں۔ مزمل، لے جی میاں عمر صاحب، میچ اک واری روکیو، مزمل لئی دعا کراؤنی پئی اے۔ بھائی آفیشل حضرات میرے، رانا سفیان صاحب، اک واری بھائی سارے جیہڑے نا مزمل بوٹا جیہدی یاد وچ ایہہ میچ ہے، ساڈے توں وکھ ہویا، سارے ویر اول آخر درود شریف پڑھ کے اور اک دفعہ الحمد شریف، تن واری قل شریف پڑھ لو۔ مزمل بوٹا، شکیل جٹ، نواز ماجو، انصر مشتاق، عابد سنگھیڑا، جنے کھڈاری ساتھوں وکھ ہوئے، استاد بابا باری گجر، سارے اک واری فاتحہ پڑھ لو۔ اللہم صل علی محمد۔ صلی اللہ تعالیٰ۔ کہندا میں مٹی، میری ذات وی مٹی، تاں میرے گل مٹی دا بانا۔ میں مٹی، میری ذات وی مٹی، تاں میرے گل مٹی دا بانا۔ ماں میری نے مٹی جمی، تاں میرا بابل مٹی کھانا۔ مٹی جمی خوشی منائی، تاں میرا ناں رکھیا مر جانا۔ جد مٹی نے مٹی چھڈی، تاں ساڈے ڈھک ڈھک بہن مکانا۔ بھائی میرے کول جیہڑا مائیک ہے نا، ایہہ چ سوٹی نہیں ہیگی، ہے نا، اس لئی میں کسے نوں مار کے نہیں پچھے کر سکدا۔ آپے ہی جیہڑا اشارے ہوندے آ نا، میں لائلپوریا بنوں گا، فیر تہانوں انج لگو گا بھائی کمنٹری گھٹ ہون دی، نکتاں بہتیاں۔ ہاں جی۔ شاہ جی مبارک علی صاحب، فیصل جٹ جی، شکریہ۔ لو جی، تاڑی مارو، پہلی ریڈ محمد رفیق چوکھیا۔ بھائی جی، پاکستان جیس ویلے نام بولدا ہے، گگو والے ٹورنامنٹ the best ہویا، تبو گجر ہوراں والے ٹورنامنٹ دا، اور پوائنٹ the وادھا کر۔ چلو مبارک علی صاحب، شکریہ۔ میں تاں کہیا کسے نوں چیتا نہیں ہیگا، میرے واسطے 1000 روپے دا انعام بھیجیا، محبت دا شکریہ۔ لو جی، آ گیا نکرا گھوڑا، حاجی سلمان مغل، نکرا گھوڑا، ٹکر ہوئی بھائی، دیکھ ذرا، ڈکنے دی کوشش ہے اور حمزہ گجر نے ڈکنے دی کوشش کیتی۔ نچدا ٹپدا نکرا گھوڑا، حاجی اختر کاچی، شانی بٹ آ گیا۔ شانی بٹ اگلی ریڈ دے اتے۔ چل وی شانی بٹ the بولیا دھاوا، دیکھ ذرا، وچالوں لگا کمال سنگھیڑا۔ بھائی جی، منڈا ڈکے نہ تاں دھوندا پورا ہے۔ ایس ویلے میاں عمر صاحب، فخرِ یزمان، رانا سفیان صاحب، ڈیرہ بکھا۔ آہ دیکھو ذرا، ڈکنے دیاں کوششاں، پوائنٹ ہو گیا شانی بٹ the. اگلی ریڈ تے آ گیا شاکر جنجوعہ۔ جی، اگلی کبڈی پاؤن واسطے آ گیا جی شاکر جنجوعہ۔ نواب فرقان صاحب، ایدھر توجہ کرنی ہے۔ کہندی آیا شاکر جنجوعہ، ماشاءاللہ کڈا وڈا قد ہے۔ اودھروں کہندے کھلوتا مانی ملی عاصم راجہ۔ ایدھروں ٹکر ہو گئی ہے ببر شیر نال، پوائنٹ ریڈر نے اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ ایدھروں اگلی کبڈی پاؤن واسطے بٹاں دا ببر شیر عثمان بٹ، دھکڑ دھاوی، اودھروں کہندے شان ڈھلوں، اودھروں کہندے اویس کنگ۔ تے پتہ لگنا ایتھے عثمان بٹ، ٹکر ہو گئی ایہدے نال، بلے بلے ہوندی ہے پھر میدان وچ۔ اور ایدھروں لگا رانا ناصر، رانا، رانا تے بٹ، بٹ تے رانا، بلے بلے۔ اور اوہ بن جڑیا عثمان بٹ۔ چل وی اگلی ریڈ تے بابر سیال۔ نواب فرقان خان جی کہندا، سر سٹ وڈیاں دی گل سدا منی دی۔ سر سٹ۔ وڈیاں دی گل سدا منی دی، جواک دی تاں رن دی آکڑ نہیں او بھنی دی۔ پارس کدے بدنسلے نوں یار نہیں بنائی دا، سستی لے کے کدے وی پگ نہیں او بنھی دی، سستی لے کے کدے وی پگ نہیں او بنھی دی۔ ایہہ نواباں والیاں پگاں بھائی ایویں نہیں بنھ ہوندیاں، خرچے کرنے پیندے آ۔ خاور سیال the point ہے، شانے سیال دا بھائی، چاچے بوٹے دا پت مزمل بلا آ گیا، منڈا رائیاں دا۔ او جنے کو رائی ہیگے مارو نا تاڑیاں، مینوں رائیاں دی گنتی دا پتا لگے۔ آیا منڈا رائیاں دا مزمل بلا۔ اور دیکھ خراب سویرا جٹاں دے پت نوں روک لیا۔ بھا جی، ایہہ زندگی دا آخری میچ نہیں کرن ڈیا، ایہنوں ذرا بچا لو، کل نوں فیر میچ ہے۔ ساؤنڈ آپریٹر بھائی جی، تہاڈے کول قابو نہیں ہون ڈیا ساؤنڈ، مہربانی۔ چل وی علی ریڈ تے آ گیا بھالو جٹ۔ جی، بھالو جٹ، حافظ چارا صاحب، حافظ چارا صاحب، ادھر ویکھو فیر بھالو جٹ آ گیا کبڈی دے بارے اتے۔ نواب فرقان صاحب اور جناب مقصود نصر صاحب، ادھر ویکھو، کہندے عاصم راجہ، عاصم راجہ تے بھالو جٹ۔ اور اوہ پوائنٹ جوڑیا جناب بھالو جٹ نے اپنی ٹیم واسطے۔ اگلی کبڈی پاؤن واسطے کہندے کبڈی دے بارے تے آ گیا رفیق چوکھیا۔ رفیق چوکھیا، سفیان گل صاحب، مزمل سنگھیڑا، چوک میتلے والے دیکھو ذرا، آ گیا رفیق چوکھیا، ببر شیر وانگوں چڑھی ہوئی جٹ، دھکا ماریا اور میچ ریفری دا فیصلہ دیکھدے آں۔ چھڈ دو، چھڈ دو کنگ جی، چھڈو۔ پوائنٹ جیہڑا ہے اوہ بھائی جی، پوائنٹ دس دیو کیہدا ہویا۔ میچ ریفری صاحب، پوائنٹ دس دیو۔ پوائنٹ بھائی جی، پوائنٹ جافی دا، پوائنٹ جافی دا جی۔ آ جی پوائنٹ جاف لیب دے کھاتے جڑ گیا۔ آ گیا جی عمر کمانڈو۔ آ چلی سفیان گل صاحب، عمر کمانڈو دا دھاوا۔ نواب فرقان خان جی، ٹریڈیشنل سپورٹس اینڈ گیم دے پریزیڈنٹ اور پردھان ماس ریسلنگ فیڈریشن۔ اور دیکھ ذرا، منڈا پھر گیا گجراں دا، راہ ڈک کے کھلو گیا میرا، نی سوہنا منڈا گجراں دا۔ او یار تاڑیاں مار دو حمزہ گجر لئی ذرا۔ آ پوائنٹ ہو گیا حمزہ گجر دا۔ جی گجرا بھائی، جیہڑا گھروں کبڈی دیکھن آیا نا، اوہنوں قسم لگے، اک واری تاڑیاں مار دو۔ ایہہ ساڈے ٹریڈیشنل سپورٹس اینڈ گیمز دے ناں دیاں، ساڈے پردھان نواب فرقان خان صاحب دے ناں دیاں۔ شانی بٹ اگلی ریڈ دے اتے۔ آ گیا جی شانی بٹ، ڈیرے ورگے پٹ تے لگے قلعہ چکور، دیش ودیش بٹ نے کھیل کے کبڈی کئی ریکارڈ دتے نیں توڑ۔ شان ڈھلوں وی اے، اویس کنگ وی اے، اور لگا جی اویس کنگ، اوہ پوائنٹ کلیئر کردا اویس کنگ۔ اگر جے ایمان نال تہانوں کبڈی دا مزہ آ رہیا، تاڑی مارو اک واری، تاڑی مارو زوردار۔ ادھروں کہندے کبڈی پاؤن واسطے پاکستان ٹریڈیشنل سپورٹس اینڈ گیم آرگنائزیشن، جناب، ٹریڈیشنل گیمز دے وچوں۔ لو جی، نکرا گھوڑا آ گیا، نکرا گھوڑا نواب فرقان خان جی۔ ایس ویلے بولدا بابا مقصود حسن صاحب، نکرا گھوڑا حاجی سلمان مغل، میاں عمر فخر یزمان، اوہدا سوہنا ویر، بھوبے والے نوں مس کر رہے میاں عمر صاحب۔ آ دیکھو ذرا، آ دیکھ بھائی ڈکنے، ڈکنے دیاں کوششاں، میگنیٹ آف کبڈی، علی وڑائچ گجرات والا، ڈکنے دیاں کوششاں کردا، پیر تھوڑا سلپ ہویا۔ تاڑی مارو یار ذرا سارے۔ کہندا اوکھے ہوندے پھڑنے، کڈھنے سپ، سہے دا لک، شیر دا نک، کبوتر جیویں۔ میاں عمر صاحب فخر یزمان جناب، اوہناں ولوں 2000 روپیہ انعام میرے واسطے، محبت دا شکریہ جناب۔ میاں عمر صاحب فخر یزمان منڈی۔ آ عثمان بٹ، اور لگائی شان ڈھلوں، شان ڈھلوں، دیکھ رہا سگے، ہائے ہائے، پیندے پٹاکے، ڈکنے دیاں کوششاں، شان ڈھلوں، شان ڈھلوں، ڈھا لیا، ڈھا لیا، ڈھا لیا، ٹک، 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 پوائنٹ ہو گیا جی بٹ the. تاڑیاں یار مار دو، لین دین مقدر دا۔ بھائی تھلے بہہ جا، سن تھلے بہہ جا۔ بیٹا جے آ گئے جے دنیا تے، تے ٹک کے بہہ جا، تھلے بہہ جا میرے کول۔ او تھلے بہہ جا، تھلے بہہ جا۔ ہاں بھئی، اختر صاحب۔ آ گیا جی شاکر جنجوعہ کبڈی دے بارے اتے۔ ادھروں کہندے لگا ای مانی ملی، بٹ والا جٹ، جٹ تے جنجوعہ، شاکر جنجوعہ تے مانی ملی۔ اور آہ پوائنٹ جوڑیا مانی ملی نے اپنی ٹیم واسطے۔ نواب فرقان صاحب، مقصود الحسن صاحب، ادھروں ویکھو فیر حافظ جھارا صاحب، ادھروں تکڑے ہی پوائنٹ، تکڑے ہی مقابلے ہو رہے نیں۔ زندہ باد جی۔ کہندے اگلی کبڈی دے بارے اتے، اگلی کبڈی پاؤن واسطے مزمل بلا، بلا آ گیا کبڈی دے بارے اتے، مزمل بلا، کالی نکر ہے منڈے دی۔ ادھروں کہندے چار نیں، ادھروں آہ ویکھنا پئے گا پوائنٹ۔ اقرار سنگھیڑا، پوائنٹ مزمل بلا۔ ہاں جی، تاڑیاں مار دو بھائی ذرا سارے۔ اچھا بھا جی۔ مزمل بلے دا نہیں، ایہہ پوائنٹ جی مزمل بلے دا ہویا۔ اگے آ گیا خاور سیال، بھاگاں والی ماں نے جمیا اے انمول نگینہ۔ بتیاں دے ول اڈدا جیوں کبوتر چینہ، ہر میدان چوڑا کیتا ایہنے۔ اوہدے گرو دا سینہ، پارس کرے دعاواں ربا لگے نظر کدی نہ۔ چاچے بوٹے دا چینا کبوتر، چاچے سیال دا شکر پوائنٹ the وادھا کردا ہے۔ چل کے علی ریڈ آ گیا محمد رفیق چوٹیا، پولے پولے پار کردا ہے ڈسٹرکٹ چنیوٹ، پنڈ بکھڑی جھوک۔ ایس ویلے کول دا اویس کنگ، اور لگیا رانا ناصر، رانا ناصر، ہاں، رانا ناصر۔ آ دیکھ جیہڑا پتہ لگنا رانا ناصر اور محمد رفیق چوٹیا، پوائنٹ ہو گیا محمد رفیق۔ بھا جی، میں نعت پڑھنا ہے، کیہڑا ساؤنڈ لاتا جی؟ تھوڑی، میں کہیا تھوڑی کھول۔ مہربانی کرو بھا جی، ہور گھٹ کرو، کچھ نہیں، اسیں پھپھرے تہانوں دے دیاں گے بہاولپور والیاں نوں۔ تھلے ایکو لے کے آ ذرا، ہور تھلے لے کے آ، ہور تھلے لے کے آ۔ ہاں، ہور تھلے لے کے۔ کبڈی پا رہے شانی بٹ، شانی بٹ آ گیا جی کبڈی دے مارے تے۔ ایدھروں کہندے جانی سنیارا وی آ گیا وچ۔ اور ایہہ ویکھو، ریفری دا فیصلہ ویکھنا ہوئے گا کہ پوائنٹ جناب شانی بٹ نے اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ پوائنٹ جڑا جناب الفلاح کبڈی کلب گرین دے کھاتے، استاد راشد گاجی دی ٹیم دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا جی عمر کمانڈو، فخر یزمان منڈی، بہاولپور دی دھرتی دا ببر شیر ریڈر۔ کبڈی دے بارے اتے عمر کمانڈو، اور ادھروں ویکھنا کہندے ادھروں بھالی ملی وی کھڑوتا ہے، عاصم راجہ وی کھڑوتا ہے، تے کہندے ابھی وڑائچ، اور جو کہندے لگ گیا حمزہ گجر، حمزہ گجر تے عمر کمانڈو، کمانڈو تے گجر، کمانڈو تے گجر، گجر، گجر تے کمانڈو۔ اور پوائنٹ، ریفری دا فیصلہ ویکھنا ہوئے گا کہ پوائنٹ ریڈر دا، تکڑا پوائنٹ جیہڑا عمر کمانڈو نے۔ چل وی اگلی ریڈ تے ویکھنے کیہڑا ہوندا۔ بھا جی، تھوڑا جیہا پچھے آ جاؤ یار۔ یار، تھوڑا تر تر کر کے۔ چل وی آ گیا مزمل بلا، مزمل بلا بولدا ہے بابا۔ کہندا بھاویں موہرے بھال آ جے، آپاں نہیں کمبی دا۔ ایہہ بھائی جی سانھاں دے بھیڑ ہے، ایتھے پتہ لگدا کھادیاں خوراکاں دا، کیتیاں کسرتاں دا، سانبھیاں ہوئیاں جوانیاں دا۔ ایتھے پیندے آ پٹاکے، ایتھے پتہ لگدا۔ کنگ لگ گیا کنگ۔ آئے ہائے بھائی، ٹاپ the جاپھی پاکستان دا۔ اوہ ہو ہو، اللہ معاف کرے، اللہ معاف، سٹ لگ گئی، اللہ معاف کرے، اللہ معاف کرے۔ بھائی جی چیک کرو ذرا۔ شکریہ جی۔ جناب، اللہ پاک ایہناں کھڈاریاں نوں سٹ پیٹ توں بچاوے، بڑے اوکھے بندے آ۔ نواب فرقان صاحب کہندے، بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، روز روز نہیں آؤندے فنکار جگ تے۔ ساڈا لکھ ہے سلام اوہناں ماپیاں تے، جنہاں جم چھڈے کبڈی دے سٹار جگ تے۔ کیونکہ برلی جنم شہید نوں دیندی، برلی جمے لکھاری، برلی برلی ماں ہے جمدی کبڈی دا کوئی کھڈاری۔ ہر ماں دی ککھوں ایہہ سٹار نہیں پیدا ہوندے، ایہہ بہت برلیاں برلیاں ماواں دے گھرے ایہہ سپر سٹار پیدا ہوندے۔ ویرے، ایہہ اوہ منڈے آ جیہڑے سارے محنتاں کردے آ، ساجرے اٹھدے آ، ویرے فجر دی نماز توں پہلے اٹھ کے زور کردے آ۔ ساری رات جیہڑے فیس بک تے واٹس ایپ تے لگے رہندے نیں نا، ایہہ اوہ نہیں ہوندے۔ ایہہ بہت محنت، ولی ہوندے، درویش ہوندے آ۔ کہندے نا، کٹ درویشی کھیڈی جاوے، کبڈی سوکھی نہیں، پڑ وچ گبھروآں دے مل پاوے، کبڈی سوکھی نہیں، تاں ایویں ہاری ساری دے وس دا روگ نہیں ہوندا، ناساں وچوں لہو چھڈواوے، کبڈی سوکھی نہیں۔ ویرے، کبڈی بہت اوکھی آ۔ ساڈے ایہہ ویرے جیہڑے کبڈی دے سٹار بندے آ، ایہہ بہت اوکھے بندے آ۔ اللہ پاک ایہناں نوں سٹ پیٹ توں بچائی رکھے۔ اور میرا اک بھائی لائیو ایس ویلے جاوید باٹھ لائیو جڑیا ہویا، کبڈی دا چس لے رہیا ہے۔ میرا شہزادہ نکا بھائی جاوید باٹھ صاحب، کبڈی جان پنجابیاں تے امن سردار لکھ صاحب دے لائیو چینل تے جناب وقاص مغل جہانیاں۔ چودھری انور گرائے صاحب، سابقہ انٹرنیشنل کبڈی کھڈاری، چودھری انور گرائے صاحب، لو you. جناب گرائے دا تے آپاں ویسے ہی بہت زیادہ لو you کردے آں۔ چودھری انور گرائے صاحب، سابقہ کبڈی کھڈاری انٹرنیشنل، لو you G, welcome. میں جیہڑی پہلے گل کر رہیا سی، ایہی کر رہیا سی کہ کبڈی دے سٹار بڑے اوکھے بندے آ۔ چلو جی، دیکھدے آں۔ آ گیا نخرا گھوڑا، کہندا پارس پینڈا لما دیکھ کدے وی نہیں ہنبی دا، بھاویں موہرے پہاڑ آ جائے، آپاں نہیں او کمبی دا۔ تاں مرد منہ پھیردے نہیں ٹوئے ٹپے کھڈیاں توں، ٹور ٹپے نال جینا سکھیا ہے وڈیاں توں۔ جناب چودھری ڈاکٹر نثار احمد صاحب، اے ایس پی بہاولپور تشریف لے کے آ رہے، ڈاکٹر نثار احمد صاحب، اے ایس پی بہاولپور۔ اور نخرا گھوڑا حاجی سلمان مغل بولدا ہے، حمزہ گجر دی ہک چ ماریا ہتھ، پدھ کے ہویا موہرے۔ دیکھدے آں پتے کیہڑا موہرے ٹکرے دی کوشش کردا ہویا ایس ویلے۔ اور نکرے گھوڑے دے دھکے، تاڑیاں مار دے یار۔ ٹھیک ہے جی، تہاڈی مرضی۔ میچ روک دیو جی، میچ، راشد گاجا جی، میچ روکو ذرا۔ کہندے پروہنیاں نوں اک واری آ لین دیو۔ ڈاکٹر حسین احمد صاحب، اے ایس پی بہاولپور تشریف لے کے۔ بھائی جی، راشد گاجا، ارے آئیں بھائی ذرا۔ اک منٹ روکیو، میاں عمر صاحب، اک منٹ۔ بھائی، جنہاں نوں ایہہ کبڈی دے سارے کھڈاریاں دا ایتھے آؤنا، میچ پسند آیا نا، اک واری راشد چاچے ہوراں واسطے یار، قسم لگے سارے تاڑیاں مار دیو یار۔ مہربانی جی، تسیں ایڈی جنوبی پنجاب کبڈی دا سوہنا ماحول بنایا۔ ٹھیک ہے میاں عمر صاحب، ٹھیک ہے جی، میچ ہاف ٹائم چ کہندے روک لواں گے۔ ابرار ہیرا، میرا شہزادہ نکا وی انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، میری جان اے، میری شان اے۔ اک تے دیکھنے نوں بہت سوہنا آ، کھڑدی کپاہ دے پھلاں ورگا سوہنا منڈا۔ آ گیا شانی بٹ۔ آ گیا جی شانی بٹ۔ ایدھروں کہندے ریڈ دے اتے، اودھروں ٹچ کرن دی کردا منڈا کوشش شان ڈھلوں، اویس کنگ تے شانی بٹ۔ شانی بٹ نوں لگ گیا جی شان ڈھلوں، ڈھلوں تے بٹ، بٹ تے ڈھلوں۔ بلے بلے بلے، رب سوہنا جینوں دیوے اکو جیہیاں جوانیاں تے اکو جیہا تجربہ۔ ایہہ شان ڈھلوں اور پوائنٹ شانی بٹ نے اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ جناب نواب فرقان صاحب اور جناب حافظ زہرا صاحب، انور گراس صاحب، سابقہ انٹرنیشنل کبڈی پلیئر مقصود الحسن صاحب، ایدھروں ویکھو فیر کہندے کبڈی پے گئی، ایدھروں کہندے جنجوعے دی کبڈی پے گئی۔ ناصر جنجوعہ، جنجوعہ، شاکر جنجوعہ اور ایدھروں پوائنٹ جنجوعے نے اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ جانی سنیارے دا کہ شاگرد آ منڈا، انٹرنیشنل کبڈی کھڈاری جانی سنیارا، اوہدا شاگرد آ، جانی سنیارے دا شاگرد۔ لو جی عثمان بٹ کہندا، دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ۔ توں پنجابی سورما پتر، تیرے ورگا کیڑ، موگلیاں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھیڑ، جثہ پورا پر مردانہ۔ آ دیکھ کرایا سنگھیڑیا، بٹ the سنگھیڑا، چودھری مزمل سنگھیڑا، چوک میتلے والے، چودھری سفیان گل صاحب، 54 جھوٹیاں۔ لو جی ساڈے پردھان آ گئے ڈاکٹر عزیر احمد صاحب، A S P Bahawalpur, A S P Bahawalpur, ڈاکٹر عزیر احمد صاحب ساڈے انتظامی افسر صاحب۔ بسم اللہ، دھن بھاگ جی آیاں نوں۔ ڈاکٹر عزیر احمد صاحب، اے ایس پی بہاولپور صاحب، بسم اللہ، دھن بھاگ جی آیاں نوں۔ ساڈے نوجوان انتظامی افسر ڈاکٹر عزیر احمد صاحب دا دل دیاں ڈونگھیاں تھاواں توں سواگت کردے آں۔ منظور مقصود الحسن صاحب، جناب انور گراس صاحب، جناب ساڈے نواب فرقان خان صاحب، صدر ماس ریسلنگ۔ Hello, hello, hello. اک منٹ، مینوں تاں انج لگن ڈیا آپاں میچ نہیں، آپاں ڈھول سنن آئے آں بہاولپور۔ ودھیا بھائی۔ راشد چاچا جی، ذرا بھائی نیڑے ہو کے، تہاڈی گراؤنڈ تے ڈھولاں دا سایہ بھائی۔ کی خیال کرو۔ چلو بھائی جی، میچ سٹارٹ کرو ایتھوں۔ ڈاکٹر عزیر احمد صاحب ساڈے اے ایس پی بہاولپور، انتظامی افسر نوجوان ساڈے، بہت زیادہ شکر گزار آں انہاں دیاں محبتاں۔ ڈاکٹر عزیر احمد صاحب ساڈے اے ایس پی بہاولپور۔ بائی ساڈے بہت ہی سوہنے بائی، اوہناں the event جیہڑا ساڈے ویراں دا، اوہ اعلان نوٹ کر لو۔ ڈویژن اوپن کبڈی میلہ، ڈویژن اوپن کبڈی میلہ 15-16 اکتوبر، ہفتہ اتوار، 33 بی سی، الف ڈیرہ بگھا۔ کہندا نا، جدوں سجدا ہے کوڈی دا میدان، تاں سیر سیر لہو ودھدا۔ کچھے پاؤندے جد گبھرو جوان، تاں سیر سیر لہو ودھدا۔ ساڈے بائی عمر سوالیا جی جناب اوہ کرا رہے 33 بی سی الف ڈیرہ بگھا دے وچ 15-16 نوں ڈویژن اوپن کبڈی میلہ۔ لو جی، عثمان بٹ، شان ڈھلوں لگا جی، سوہنا پت ڈھلواں دا، دیکھ ذرا، سٹینڈ لے گیا آ ڈھلوں، دیکھ ذرا، بٹ نے ماریا 2.5 من the press. آ دیکھ بھائی، ایہنوں کہندے تگڑی کبڈی۔ او بھائی تاڑیاں ماردے نیں سارے، سارے رل کے تاڑیاں مارو۔ جیو بابا، سوہنا پوائنٹ جوڑیا، پوائنٹ ہو گیا جی عثمان بٹ the. Rashid خواجہ جی، ندیم پہلوان جی، ڈاکٹر فرقان رضا جی، ایتھوں بھائی جی تھوڑے تھوڑے بندے گھٹا لو گے نا، تاں میچ ہو جاؤ گا ودھیا طریقے نال۔ دوئے پاسے آ گیا شاکر جنجوعہ۔ آ گیا جی کبڈی پاؤن واسطے شاکر جنجوعہ۔ اور ادھروں کہندے لگ گیا عاصم راجہ تے جنجوعہ، جنجوعہ۔